چونکہ سرکار نے چند دن قیام فرمایا سی طائف دے وچ، روزانہ آپ باز کرتے سن۔ ایک دن آپ باز فرما رہے سن تو طائف دے بدماشاں اور غلاماں نے بہت پتھر بسائے، وہ پتھر لے کے تے دو قطاراں وچ کھڑے ہو گئے، یعنی صف بنا کے، دو رویا صف اس طرح بنا کے کھڑے ہو گئے، اور سرکار بچوں گزر رہے سن تو دونوں طرفوں وہ آپ تے پتھراں دی برسات کر رہے سن، تاک تاک کے وہ حضور دے مبارک قدماں دا نشانہ لیندے سن، گٹیاں دا نشانہ لیندے سن، اور جس ویلے پتھر سرکار دے ٹکنے تے لگدا تو زخمی ہو جاندے تے آپ پھر درد دی شدت نال بیٹھ جاندے۔ یہ جگہ بھی بڑی نازک ہے اور بڑی حساس ہے، اتنے تے معمولی جی چوٹ بھی یہ برداشت نہیں کرتا، تے پتھر دا صدمہ۔ سرکار زمین تے بیٹھ جاندے تے او بدماش آ کے کندھیاں تو پکڑ کے اٹھا کے کھڑا کر دیندے اور کہندے ٹور، آپ نو چلن تے مجبور کر دے۔ جس ویلے سرکار قدم اگے بڑھا دے تے پھر او مبارک قدماں دا نشانہ لیندے، اور انہوں نے ظالماں نے اس نو ایک کھیل بنایا ہوا سی تے ان دے کھیل دے اوتے او اپنے بہانے اس کھیل بنایا ہوا سی تے اس کھیل تے ہسدے بھی جاندے سن، نال پتھر ماردے سن، نال مذاق اڑاندے سن۔ فرشتے جن پہ آ کر جبین شوق رکھتے تھے، وہ پائے نازنی زخموں کی لذت آج چکھتے تھے۔ حضور اس ظلم پر جب چور ہو کر بیٹھ جاتے تھے، شکی اس وقت بازو تھام کر اوپر اٹھاتے تھے۔ غرض یہ بانیان شر، یہ فرزندان تاریکی، نبی پر مشق کرتے جا رہے تھے سنگ باری کی۔ اس دن حضور علیہ السلام نو پتھراں دیاں اتنیاں چوٹاں لگیاں، اتنے زخم آئے کہ آپ بے ہوش ہو کے زمین تے تشریف لے آئے۔ آپ دے غلام حضرت زید بن حارثہ نے آپ نو اٹھایا، کندھیاں تے اٹھا کے تے آبادی تو دور لے آئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو ہوش آیا تے آپ دا دل اس ویلے اللہ تعالی دی محبت اور عظمت دے نال بھرپور سی، تے اللہ دے نال شکوہ کرن دی بجائے، دیکھو اج سانو کوئی ذرا تکلیف آ جائے تو فوراً رب دے نال شکوہ شکایت کرن بہ جانے، ایویں گل ہے کہ کوئی صدمہ پہنچے تو اسی فوراً شکایت لے کے بہ جانے، رب نو مخاطب کر کے شکوے کرنے، اللہ تو میرے نال چنگی نہیں کی۔ بھئی اسی تے ہاں ہی اللہ دا ملک اور اس دی جائیداد، اور کوئی اپنی جائیداد دے اندر، اپنی ملک دے اندر جس طرح تصرف کرے، جویں چاہے اپنی جائیداد نو ورتے، کول رکھے، کسی نو دے دے، اس نو نثار کر دے، قربان کر دے، کچھ کر دے، ہے اس دی۔ کوئی کہندا ہے کہ تو یہ کیوں کیتا؟ ان دی شے، اسی جدو رب دی شے ہاں۔ اس لیے کملی والے نے تعلیم فرمایا نا کہ جدوں فوتگی ہو جاوے نا، یا کوئی نقصان ہو جائے، چوری ہو جائے، تے آہو فغاں دی کرن دی بجائے، آہو بکا کرن دی بجائے، واہ ویلا اور شکوہ شکایت تے وین کرن دی بجائے کہو انا للہ و انا الیہ راجعون۔ مطلب اندہ کی ہے انا للہ، کہ بے شک اسی اللہ دے ہاں، یعنی وہ ساڈا مالک ہے، اسی اس دی ملک ہاں۔
بے شک اسی اللہ دی ہی جائیداد ہاں، اس دی ملک ہاں، وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اور بے شک اساں اس دی طرف ہی لوٹ کے جانا ہے۔ اس تکلیف اور صدمے دی حالت میں چیتا کرو، وہ میرا خالق میں اس دا مخلوق، وہ میرا مالک میں اس دی مملوک، وہ میرا رب میں اس دا مربوب، وہ میرا معبود میں اس دا عبد اور بندہ، میرے وجود دے اندر وہ جس طرح چاہے تصرف کرے، مینو غمی دے خوشی دے، مینو بیماری دے تندرستی دے، مینو زندہ رکھے یا اپنے کول بلا لوے، جس طرح مرضی کرے، میں ہاں ہی اس دا مالک ہے میرا وہ، اور مالک حقیقی ہے۔ تو جدو میں اس دا ملک اور مملوک ٹھہریا تو پھر شکوہ کیسے؟ تو اس موقع تے دیکھو کتنا سخت موقع سی طائف دا، کتنی انہوں نے ظالمہ نے لہو لہان کیتا بدن اقدس میں، اپنے ہی خون دے نال جسم اقدس تار تر ہو گیا، اور جس بے ہوش ہو کے زمین سے تشریف لے آئے، غلام نے اٹھایا، وادی تو اس بستی تو ذرا دور لے گئے، اور جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہوش آیا، بجائے رب دے نال شکوہ کرن دے اپنی کمزوری بیان کیتی۔ یہ نہیں کہ مولا اے ویکھ تیرے بندیاں مینوں ماریا گئے، رب نال شکوہ کرن دی بجائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس ویلے الفاظ جو استعمال کیتے سنو، رب نہ شکوہ کرن دی بجائے اپنی کمزوری دا اظہار کیتا کہ اللہم الیک اشکو ضعف قوتی، اے اللہ میں تیرے نال شکایت کرنا ہاں اپنی کمزوری دی، میں ناطاقتہ ہاں، میرے اپنی کمزوری ہے میرے اندر، ضعف قوتی، اپنی قوت دی کمزوری دی شکایت کرنا، وقلت حیلتی، اور اپنی بے سر و سامانی دی شکایت کرنا، وہوانی علی الناس، اور لوگاں تے عدم غلبہ دی شکایت کرنا، یا ارحم الراحمین، اے سب رحم کرن والیاں تو وڈے مہربان، انت رب المستضعفین، تو عاجزاں تے مسکیناں دا رب ہے۔ اپنے آپ نو عاجز کہیا، اپنے آپ نو مسکین کہیا، اپنی کمزوری ظاہر کی تھی کہ رب کریمہ میں کمزور بندہ تیرا، ورنہ تیرے نال شکوہ کوئی نہیں، اپنی کمزوری دا شکوہ ہے، اپنی بے سر و سامانی دا شکوہ ہے۔ غلام حضرت زید بن حارثہ نے عرض کی تھی، کملی والیا انہاں ویخ تیرے نال کی سلوک کیتا ہے، انہاں واسطے بد دعا فرما۔ کہا سرکار ان لوگوں کے حق میں بد دعا کیجئے، شکایت اس جفاؤ ظلم کی پیش خدا کیجئے۔ ایک غلام نے کہا، یہ سن کر رحمت للعالمین نے ہنس کے فرمایا کہ اس دنیا میں قہر و غضب بن کر نہیں آیا، میں ان کے حق میں کیوں قہر الہی کی دعا مانگوں، بشر ہیں بے خبر ہیں کیوں تباہی کی دعا مانگوں۔ فرمایا میرے رتبے تو یہ واقف ہی نہیں، یہ بے خبر نے، انہاں نوں پتہ ہی کوئی نہیں، تو جدوں یہ ہے نہیں بے خبر تے پھر انہاں بے خبراں واسطے میں تباہی دی دعا کیوں منگا۔ میں اس دی ایک مثال تانوں دینا، یہ چیز ساڈے وچ بھی آنی چاہیے، اسی رحمت للعالمین دی امت ہاں، کچھ جھلک تے اس رحمت للعالمینی دی امتی وچ بھی ہونی چاہیے کہ نہیں ہونی۔ دیکھو اسی کسے جانور کولوں، کسے ڈنگر کولوں، گاں ہے مجھ ہے، اندر کولوں اسی لنگنے ہیں،
تے او اس ویلے گلی ہے، اپنے پیشاب دے وچ گلی ہے، تے کولوں اسی لنگھنے ہاں تے او اس ویلے اگر اپنی دم نو ہلاوے چھنڈے تے کوئی چھنڈکے ساڈے تے آ پین، اسی اندر تے غصہ کرنے ہاں؟ کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ جانور نادان ہے، انہوں کیا پتا، پاکی پلیدی دا انہوں کوئی پتہ نہیں، انہوں یہ خبر نہیں ہے کہ پھنڈکے اس دے پیشاب دے تیرے تے پین گے تے تیرے کپڑے پلید ہو جان گے، اس نے تو پتہ ہی کوئی نہیں، ناواقف ہے۔ تو جڑا بندہ ڈنڈا لے کے تو اندر اداڑے ہو جائے تو انہوں مارنا شروع کر دے تو پھر لوگ یہی کہیں گے نا کہ وہ تو ندان ہے، تو دانا بن، تو ندان نہ بن، انہوں تو پتہ کوئی نہیں، وہ تو بے خبر ہے، بیچاری اس نے تو پتہ نہیں ہے کہ میں پھنڈ کے نہیں پان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس ویلے یہ ہوئی دعا کی تھی کہ اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اے اللہ میری اس قوم نو ہدایت عطا فرمائے، جان دے نہیں میرے رتبے تو واقف نہیں جدو انہاں نو خبر ہی نہیں ہے، بے خبر لوگ نے، تو پھر انہاں واسطے تباہی کیوں آوے، انہاں واسطے میں بدعا بھی نہیں کرتا، میں تو دعا کرنا الٹا سفارش کیتی، اے بے علم لوگ نے، نہ واقف نے، مینوں جان دے نہیں، جدو جان دے ہی نہیں تو مڑے نہ تے غصہ کیا، اس واسطے اے اللہ انہاں نو ہدایت عطا فرما۔ دعا مانگی الہی قوم کو چشمے بصیرت دے، الہی رحم کر ان پر، انہیں نور ہدایت دے۔ الٹا سفارش ہو رہی ہے، بجائے انہاں تے قہر دی دعا الٹی سفارش کیتی جا رہی کہ الہی فضل کر کوہ سارے طائف کے مکینوں پر، الہی پھول برسا پتھروں والی زمینوں پر۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ایک مرتبہ سرکار کو پوچھا، آقا کوئی دن ایسا بھی آیا ہے جڑا تواڈے تے احد نالوں بھی زیادہ سخت ہوئے؟ کیونکہ جس دن جنگی احد لڑی گئی، پتہ ہے تانوں کہ سرکار نو پتھر لگیا تو جڑی لوہے دی ٹوپی جنوں خود کہندے نے سر تے پہنے آیا سی، وہ لوہے دی ٹوپی سرکار دے سر مبارک اور چہرہ مبارک دے وچ دھنس گئی، اور اتنی زیادہ دھنسی کہ اس نو نکال دے سن، لوہے دی ٹوپی نو نکلدی نہیں سی، تے ایک صحابی نے جدو اپنے دنداں دے نال اس ٹوپی نو کھچنا چاہیا تے خود صحابی دے دند ٹوٹ گئے، اور آپ دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اس غزوہ احد دے اندر دندان مبارک بھی شہید ہوئے۔ تو اما عائشہ صدیقہ پوچھدیاں نے، آقا کوئی اب تواڈی مبارک زندگی وچ ایسا دن ہور بھی آیا ہے جیڑا احد نالوں زیادہ سخت ہوئے؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہاں اے او دن سی کہ جدو میں طائف دے سرداراں دے سامنے اسلام پیش کیتا، انہاں نے مینوں جھٹلایا، میری تکذیب کیتی، تے میں فرط غم دے نال اپنی گردن جھکا کے جا رہا سا، ویکھیا کہ اتنے بدل نے سایہ کیتا ہویا ہے، تے بدل دے اندر جبریل نظر آئے، سبحان اللہ سبحان اللہ۔ جبریل نے کہا، بدل حضور فرما رہے ہیں، ہم عائشہ صدیقہ نو جواب دے رہے ہیں کہ میں جدوں میرے تے ظلم کیتا انہوں نے طائف والیاں نے، تو میں گردن جھکا کے جا رہا سا، تے ویکھیا کہ بدل نے سایہ کیتا ہے، تے جبریل نے، تے جبریل مینوں کہندے نے اللہ نے، اے حبیب اللہ نے تیری اس قوم دا تینوں جھٹلانا ویکھ بھی لیا ہے تے سن بھی لیا ہے، تے ہنے تہاڈی خدمت وچ پہاڑاں دا فرشتہ حاضر ہوندا ہے، انہوں حکم دینا۔ جس ویلے وہ پہاڑاں دا فرشتہ حضور دی خدمت وچ آیا
اور عرض کردا ہے کملی والیا میری ڈیوٹی لگی ہوئی ہے نہ پہاڑوں دے اوتے تے طائف دی وادی پہاڑاں دے وچکار ہے، مینوں تسی حکم کرو میں پہاڑاں نو آپس وچ ملا دینا تے اس دے اندر یہ جڑا شہر اور بستی آباد ہے طائف دی یہ سارے وچ انج پس جان گے کہ جویں چکی دے وچ آ کے تے او دانے پس کے آٹا بن جاندے نے، اس طرح انہاں نوں تباہ و برباد کر دیواں۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں اس پہاڑاں دے فرشتے نوں یہ جواب دیتا کہ نہیں، میں امید کرنا کہ یہ جڑے سرکش لوگ نے انہاں دی نسل وچ اللہ تبارک و تعالی ایسے بندے پیدا کرے گا ہم یعبدون اللہ ولا یشرکون بہ شیئا، جڑے اللہ دی خالص اللہ دی عبادت کرن گے اور کسے دے نال اس نوں شریک نہیں ٹھہران گے۔ فرمایا میں امید کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھر یہ امید پوری ہوئی کہ نہیں ہوئی؟ اج وہی طائف ہے، اسلام دا کلا بنیا پیا کہ نہیں؟ سارا طائف مسلمان ہے۔ ہاں جی، انہاں وچوں بھی کئیاں نوں اللہ تعالیٰ نے اسلام دی بعد وچ توفیق دتی اور پھر انہاں دی نسل دے وچ بھی اسلام جاری فرمایا۔ یہ وادی طائف دی طرف حضور دا جانا سی اور دعوت اسلام دینا سی۔ ہن کملی والے جدوں طائف دی وادی تو واپس آئے تے رستے وچ پھر جنات نال ملاقات ہوئی، انہوں نے بھی حضور دا کلمہ پڑھیا۔ انشاءاللہ تفصیل دے نال اگلے جمعے اسی بیان کریں گے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔